اللہ خلم مسلمانو قرآن دے نیڑے آؤ، اے قرآن دے نال آیاں بہاراں، مسلمان قرآن دے نیڑے آؤ، اے قرآن دے نال آیاں بہاراں، میں قرآن دے ہر سپارے تو صدقے، میں قرآن دے ہر سپارے تو صدقے، ہویا جس تے نازل او پیارے تو صدقے، جے قرآن دے نال دلوں پیار پاویں، جے قرآن دے نال دلوں پیار پاویں، اے قرآن دے وچ منافع ہزاراں، مسلمان قرآن دے نیڑے آؤ، اے قرآن دے نال آیاں بہاراں۔